کہ جو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت صدیق اکبر آکھو رضی اللہ تعالی او یار لوگ گستاخی جے نا اگے ود گئے نے میڈیا تے بیٹھ کے بکواس کردے نے تسی صحابی دا نام سن کے رضی اللہ تعالی آکھو رضی اللہ تعالی انگو نبی پاک دے یار دے بارے ایک ملعون نے آکھیا ہے نام مینوں آندا ہے میں لینا ضروری نہیں سمجھدا توہین سمجھدا منبر دی او یارو آندی ہے کہ حضرت فاطمہ نوں انصاف نہیں ملیا حضرت صدیق کو گئیاں انصاف لین واسطے گئیاں او ظالم ملعون کیڑے انصاف دی گل کرنی ہے او نبی پاک دا یار صدیق نبی پاک نے مال منگیا ہے ایتھے بھی پیسے دا مسئلہ ہے مال دا مسئلہ ہے وراثت دا مسئلہ ہے صدیق دا فیصلہ نہیں نبی پاک دا فیصلہ ہے نبی پاک نے مال منگیا صدیق نے اپنا کاری ویلا کر دیتا ہے تے نبی پاک حضرت صدیق کیویں حضرت فاطمہ دا حق رکھ سکدے سن او تو انصاف دی گل کرنی ہے او میرے بھائی حضرت صدیق دے بارے میں تے تاریخ دی کتاب اندر پڑھ رہا سا انہاں نے اپنی تنخواہ جیڑی ہے ایک مزدور جنی متعین کیتی سی جنی تنخواہ مزدور لے گا اونی تنخواہ میں صدیق لواں گا انصاف دی گل کر دے او یارو حضرت صدیق اکبر میں کیڑی گل کراں تے کیڑی نہ کراں نبی دے یار صدیق مرن تو پہلے نصیحت کر گئے نے مینوں کفن دے آجے نویں چادر وچ نہ دے آجے پرانی چادر چ دے دے آجے نویں چادر میرے والوں کسے غریب نوں تحفہ دے دے آجے توں آنا کہ انصاف نہیں ملیا حضرت جیڑا بکواس کرتا ہے میں گل مکدی مکان لگا جے او میں حکومت بالا نو یار مگیائی ہو جے تیرے روڈ بند ہو جاندے نے جناب کوئی جناب اے ٹیکسز مہنگے ہو جان جرمانے ود جان روڈ بند ہو جاندے نے او نبی دے یار دی توہین ہوے تیری زبان کیوں بند ہے روڈ کیوں کھلا ہے او میرے بھائی بول دفاع کر نبی دے صحابہ دا اگر نبی دے صحابہ واسطے اگر سانو نکلنا پیا تے نکلن واسطے تیار ہو بولو تیار ہو انشاءاللہ نکلانگے اور منہ توڑ جواب دیاں گے کون صدیق ہے کل قیامت دا دن ہوئے گا جدو نہ اپنا کام آئے گا تے نہ بیگانا اور نہ اپنا کام آئے گا نہ دھوپ لگی ہے کوئی پسینے چگو تازانے کوئی اپنی جڑا گنا تکلیفہ دیم درے نبی پاک نے فرمایا میں ہوستے ہوانگا ایک گل یاد رکھے آجے تب تک پیاس نہیں بجھے گی جب تک نبی دے ہوستہ پانی نہ مل جائے ہوزے کو سر تو پانی نہ مل جائے فرمایا میرے سجے صدیق ہوئے گا کبے عمر ہوئے گا اور صدیق عمر تے بارے بکواس کرن والیاں نوں میں پیغام دینا چاہ رہا جے اج دنیا تے بھی رب ذلیل کرے گا کل قیامت دا دن ہوئے گا حوضِ کوثر تے بھی ذلیل ہون گے صدیق دے خلاف بکواس کرن والیوں کل قیامت والے دن حوض تو پانی ملے گا تے صدیق دے ہتھوں ملے گا دعا کرو اللہ حوضِ کوثر دا پانی نصیب کر تے کیڑا اوے ہر چمن چمن ہر گلی گلی ابو بکر عمر عثمان علی اک میرے نبی دا ہم سفر امی عائشہ دا بابا ابو بکر جیڑا پھر گیا نبی نال گلی گلی ابو بکر عمر عثمان علی جیڑا بھی صحابہ دے بارے بکواسات کردا ہے اسی حکومت نو پر امن پیغام دینا چاہنے ہاں زباناں بند کیتیاں جان اور اے میڈیا تو جاہل لوگاں دا
آنا بند کیتا جائے ورنہ ملک پاکستان دا امن خراب ہوئے گا ملک پاکستان دے اندر اللہ دے عذاب دا آن دا ڈارے اس واسطے حکومت نو چاہید ہے پیمرا نو چاہید ہے کہ جاگے ہوش دے ناقل لے اور اینا دی گرفتاری بقیدہ طور تے کیتی جائے جو قانون اینا تے بند ہے وہ لاگو کیتا جائے اللہ کل دعائے جو کچھ سنے سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین